بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دی گل ساڈے میڈیا دے سانجھے مسئلیاں نال جڑی ہوئی اے۔ حکومت پنجاب ولوں میڈیا پالیسی 2020 جاری کیتی گئی اے، جیہدی منظوری وی کابینہ دے چکی اے۔ ایس پالیسی دا خالص تر مقصد APNS اتے قابض اک خاص مافیا نوں نوازنا اے، جیہڑا ہر دور وچ حکومتاں نوں تڑیاں وی لاندا رہیا تے بلیک میل کر کے اپنے مفادات وی حاصل کردا رہیا۔ ایس نوسرباز مافیا نوں نوازن والے حکومتی مشیراں دی چالاکی تے حرام خوری دوویں قابل ذکر نیں۔ پالیسی ترتیب دین والے 420 باریک کم کردیاں خورے سوچیا وی نہ ہووے کہ اوہ اینی چھیتی پھڑے جان گے تے اپنے کرتوتاں دے عین مطابق لعنتاں وی وصول کرن گے۔ پنجاب حکومت دے نورتناں جیہڑی پالیسی بنائی، اوہدے مطابق سرکاری اشتہارات دے اہل صرف APNS تے CPNE دے رکن اخبار ہی ہو سکن گے۔ ہن چونکہ APNS دے رکن اخباراں دی تعداد وی 200 توں زائد اے، ایس فارمولے دے تحت اشتہار 200 اخباراں نوں ملنے سن۔ سو 420 ٹولے نے ایس پالیسی وچ ایہہ شق وی شامل کر دتی کہ سرکاری اشتہارات صرف اوس اخبار نوں ہی ملے گا جیہڑا قومی اخبار یعنی لاہور دے نال نال اسلام آباد، کراچی، پشاور، کوئٹہ سمیت کئی شہراں توں نکلدا ہووے، بھاویں اوہ ڈمی کیوں نہ چھپدا ہووے۔ ایس شق نال اوہ اخبار نتر کے سامنے آ گئے جنہاں نوں نوازنا ایس پالیسی دی بنیادی وجہ سی۔ ہور نوازن لئی علاقائی اخباراں تے ماں بولی وچ چھپدے رسالیاں تے جریدیاں دا گل گھٹ کے رہ سہہ اشتہار وی ایسے مافیا دی جھولی پا دتے گئے۔ پالیسی بنان والیاں کھوتیاں نوں بندہ پچھے کہ جے تسیں صوبائی محکمیاں وچ نوکریاں دے اشتہار جاری کرنے نیں تے فیر ایہدے لئی کسے اخبار دا کراچیوں یا پشاوروں چھپن دی شرط رکھنا بے غیرتی نہیں تے ہور کی اے؟ نوکری تاں پنجاب دے وسنیکاں لینی اے، جیہڑے سیالکوٹ، پاکپتن، ملتان یا بہاولپور کتے وی ہو سکدے نیں۔ کراچی یا کوئٹے تہاڈی ماں دا خصم بیٹھا اے جیہنوں ایہہ اشتہار پڑھانا ضروری اے؟ ایہہ چھڈو، پہلاں ایہہ دسو کہ APNS کوئی سرکاری ادارہ اے جیہدی رکنیت نال تسیں سرکاری اشتہاراں نوں مشروط کر رہے ہو؟ اوہ لوک جیہڑے ایس APNS ناں دے مافیا تے قبضہ گروپ نوں تسلیم ہی نہیں کردے، جیہڑے صحافت نوں آزادی نال حق سچ دی راہ چلن دا فلسفہ جاندے نیں، اوہناں دا کی قصور اے؟ کی صحافت دا سرٹیفکیٹ ہن اوہ تنظیم جاری کرے گی جیہڑی آپ مشکوک حیثیت دی حامل اے؟ اوہ فراڈیے جیہڑے حکومتاں بلیک میل کردے رہے تے اپنے حساس اداریاں اتے کتیاں وانگوں بھونکدے رہے، اوہ فیصلہ کرن گے کہ کیہڑا اخبار صحافت کر رہیا اے تے کیہنوں سرکاری اشتہار جاری کیتے جان گے؟ نہیں جناب، نہیں، ایہہ ڈرامہ ہن نہیں چلے گا۔ ایہہ پالیسی جیہڑی بنیادی حقاں دے خلاف اے، جیہڑی آئین نال متصادم تے صرف اک ٹولے نوں نوازن دی گندی سازش اے، اسیں ایہنوں کدی وی قبول نہیں کراں گے تے عدالتاں سمیت ہر فورم تے چیلنج وی کراں گے۔ اخیر تے میں ایس پراپیگنڈے دی وی نفی کرنا چاہواں گا جیہڑا APNS دے چند نمونیاں ولوں کیتا جا رہیا اے کہ مینوں APNS دیاں 10-12 ممبرشپاں دی آفر کیتی گئی اے تے میں راضی وی ہو گیا واں۔ کن کھول کے سن لو، میں تہاڈی ایس بوگس تے ماڑیاں دا لہو چوسن والی تنظیم دا ممبرشپ اتے تھکدا وی نہیں۔ لکھ لکھ واری لعنتاں بھیجدا واں ہر اوس مافیا اتے جیہڑا ماڑیاں دا حق مارے، جیہڑا دوجیاں دے لہو نال اپنے محلاں اندر دیوے بالے۔ میں اپنے بانہہ بیلی بنن والے اخبار مالکاں نوں سنیہا دینا چاہندا واں کہ مدثر بٹ نوں خریدن والا کوئی مائی دا لال جمیا ہی نہیں تے نہ ہی اوہ سونے دے سکے ڈھالن والی ٹکسال ہی بنی اے جیہڑی پنجاب دے ایس غیرت مند پتر دا مل لا سکے۔ اپنے اصولاں تے ماڑیاں دے حقاں دی جنگ لئی کھلون والیاں نوں ہزاراں سلاماں تے ماڑیاں توں کھوہ کے اپنے ڈھڈ بھرن والے ظالماں تے اجیہیاں پالیسیاں بنان والے مردوداں اتے لکھ لکھ لعنتاں۔ اجازت دیو، رب راکھا۔